بیبیاں دے بدلن دا کوئی پتہ نہیں جو لگتا، ساریاں دی گل نہیں کرتا۔ اپنیاں بیویاں نہ پیار کریا کرو، جیڑی وفا اپنی بیوی کو ملتی ہے وہ کسی غیر عورت کو نہیں لبدی۔ نالے اپنی بیوی نہ پیار کرے گا، محبت کرے گا، عبادت ہے۔ تے جیڑا بندہ اپنے بیوی بچیاں نہ مخلص ہوندا ہے، خدا دی قسم کھا کے کہیں نہ اللہ دی مٹی نو بھی سونا بنا دیندا ہے۔ اگر نہ بنائے گا منو پھڑ لیا جی۔ کئی بندے بیویاں نو اس طرح پیندے نے جویں کھائی جاوے وڈر پیندے نے، تے باہر غیر عورتاں نال پیکج لا کے گھنٹا گھنٹا گل کرتے رہندے نے، بولتے نہیں۔ باہر چنگے بھلے اپنی اولاد چنگی لگتی ہے تے غیر عورت چنگی لگتی ہے۔ واہ بندیا تیری سوچ تو بھی صدقے جاواں۔ تے آقا کی فرماندے نے؟ فرمایا خیرکم خیرکم لأہلہ انا خیرکم لأہلی۔ لوگو سب تو بہتر اوے، سب تو بہتر اوے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے۔ انا خیرکم لأہلی، لوگو میں محمد بھی اپنے اہل واسطے بہتر ہاں۔ تے بی بی نے ویکھیا عزیز مصر نو تے عشق پیراں تے ہی بدل گیا۔ عشق دے بدلن دا کوئی پتہ نہیں جو لگدا، تے عشق بدل ہی جاندا ہے، محبت نہیں بدلدی۔ ساڈے بعض لوگ آندے نے سانو نبی نہ عشق ہے، اہی عاشق ہاں نبی۔ کدی انہیں اپنی بیٹی نو، اپنی بہن نو، اپنی ماں نو کہا سانو مینوں تھوڑے نال عشق ہے؟ عشق جڑا ایک ناپاک لفظ ہے، پلیت، جنہوں قرآن تے حدیث نے قبول نہیں کیتا۔ عشق بدل جاتا ہے، محبت بدلتی نہیں۔ محبت ایک پاکیزہ لفظ ہے۔ زلیخا نو عشق سی، عزیز مصر نو ویکھیا عشق پیراں تے ہی بدل گیا۔ حبشے دے کالے بلال نو نبی نہ محبت سی، محبت تب دے کولیاں تے بھی نہیں بن رہی۔ اور محبت اگر بھائی اپنی بہن نہ کرے، محبت بہن نہ تے غیرت بن جاتی، بڑا چھوٹے نہ کرے شفقت بن جاتی، چھوٹا بڑے نہ محبت کرے پیار بن جاتی، ادب بن جاتی، شاگرد استاد نہ محبت کرے احترام بن جاتی، امتی اپنے نبی نہ محبت کرے ایمان بن جاتی۔ محبت کر کے دیکھو تو صحیح۔